والدین کی رضا رب کی رضا ہے، رب کی رضا والدین کی رضا ہے۔ اگر ماں ہاتھ چک کے دعا کر دے اللہ تمہیں قبول کر لے گا، اگر ماں پر دعا کر دے اللہ ہتھاں تمہیں قبول کر لے گا۔ حضرات محترم ضروری نہیں ماں وقت دی رابعہ بصری ہوئے، ماں بڑی نیک ہوئے تے پھر پتر تے تابعداری ضروری ہے، نہیں ماں جتنی بھی ہے تیری جنت تیری ماں دے قدمہ تھلے گی، تیری جنت تیری ماں دے قدمہ تھلے گی۔ آؤ میرے والے توجہ کرو، آج جو کیسا پتر ہے ماں کا پانی دی بوندلی تڑک دی ہے، ماں دوائی دارو نہیں تڑک دی ہے، پتر پیر دے بوئے دے بیٹھا جا کے، پتر تبلیغی چلے تے گیا ہے، پتر جناب مہینے تے چلے تے گیا ہے، ماں پچھو تڑک دی ہے بھئی لوگوں دے سہارے لے دی ہے تے پتر جناب والا پیر دے بوئے تے چڑھ دیتا ہے۔ گل یاد رکھیا جو جنہ مرضی پیر پرستی کر، جنی مرضی پیر دے نال محبت کر، جے تیری ماں تیرے تے راضی نہیں نا تے تیرا پیر بھی اوتھے ککھ نہیں کرے گا۔ توجہ کرے آجے بڑے اہم دے عقیدت مند ویکھے نے ماں گھر دکھی ہوندی ہے تے او جناب والا پیراں دے جتیاں سیدھیاں کردا ہوندا ہے، او چلے تے گیا ہوندا ہے لوکاں نوں کلمے پڑھاتا پھردا ہے، ماں پچھوں تڑپدی ہے۔ نا میرے بھائیو آخری گل کرن لگا، اپنی تقریر ختم کرن لگا، بندہ ماں پیو دا نافرمان ہوے نا، بے ادب ہوے، بے ادب ہوے، ان رب کعبے بھی نہیں واڑنا چاہتا۔ توجہ کریا جی میرے بھائیو، رب